جیڑا بندہ رشتہ داریاں توڑ دیندا ہے ایک گل محمد دی پاک زبان چوں نکل دی پئی ہے او بندہ کدے بھی جنت داخل ہو سکدا مت سمجھی کہ میں قطع رحمیاں کر کے جنت دا حقدار ہو جاگا مت سمجھی میں رشتے توڑ کے نمازاں پڑھ کے رب دی جنت چلا جاواں گا اللہ دے نبی فرما دے نے لا یدخل الجنت قاطع میرے نبی دے یار نے ادھر قرآن آندا ادھر نبی دا فرمان آ جاندا تے ادھر سر تسلیم خم کر دیا کر دے تاں ہی تے اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان کر دیا فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ويخافون سوء الحساب مڑ مڑ کے دھونے ہتھانو کدی اپنا آپ بھی دھو لیا کر انہا سے یارا چنگے نہیں کدی کلیاں بہ کے رو لیا کر صلہ رحمی بیج ہے نیکیاں دا اے بیج کدی تو بھی بولیا کر مطلب ہووے تے ہو لینے کدے بن مطلب بھی ہو لیا کر مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اللہ رب العالمین دا فضل و کرم مالک دی توفیق خاص ہے کہ اللہ پاک نے سانو اپنے گھر اندر جمع ہون دی توفیق نصیب فرمائی اللہ پاک قبول و منظور فرمائے اور آج دی میری اور تہاڈی اس ملاقات دا سبب بننے والے اس مسجد دی خطیب برادر اکبر مولانا قاری اویس کرنی صاحب حفظہ اللہ اور انہاں دے دیگر رفقاء کرام اللہ پاک انہاں دیاں محبتاں شفقتاں بھی اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ماشاءاللہ مینوں مولانا سردار عابد صاحب حفظہ اللہ تشریف لے آئے نے نظر آ رہے نے حضرت کے گزارش ہے کہ اگے تشریف لائے ہو تاکہ نیڑے میں دعاواں لب جان اللہ پاک صحت کاملہ عاجلہ والی زندگی نصیب فرمائے ادھر میرے سجے مولانا ادریس یدانی صاحب تشریف فرما نے ماشاءاللہ اللہ اکبر ہن میں سبق سنانا ہے تسی دعا کرو مالک کائنات شرح صدر فرمائے تو میں نے صحیح سنان دی توفیق نصیب فرمائے حضرت قاری صاحب نے میرے ذمہ عنوان لگایا صلہ رحمی دے حوالے نال السلام علیکم صلہ رحمی آسان اور سادہ لفظاں دے اندر میں سمجھاواں
اپنے رشتہ داراں دے نال، عزیز و اقربا دے نال حسن سلوک نال پیش آنا، محبت پیار نال پیش آنا، انہاں تے احسان کرنا، انہاں دا احساس کرنا، انہوں صلہ رحمی کہندے ہیں۔ اور صلہ رحمی دی دین اسلام اندر بڑی اہمیت اور فضیلت، کیونکہ اسلام صرف عبادات دا دین نہیں، اسلام اندر معاملات نو بڑی شد و مد نال بیان کیتا گیا۔ حدیث مبارکہ دے اندر آندا ہے قیامت دا دن ہوئے گا، ایک ایسا انسان اللہ دے دربار اندر پیش ہوئے گا، نمازاں بڑیاں ہون گیاں، نیکیاں بڑیاں ہون گیاں، چنگے کام تے انہیں بڑے کیتے ہون گے، لیکن معاملات اندر، حقوق العباد اندر کمی پیشی ہوئے گی، اور اتنی زیادہ ہوئے گی کہ اللہ پاک خودی اس کمی پیشی دی وجہ تو انہوں جہنم اندر ساڑ دیں گے۔ لہذا یہ سمجھنا بھی اسی نماز پڑھ لیے، اسی سجدہ کر لیا، رکوع کر لیا، روزہ رکھ لیا، صدقہ خیرات کر لیا، زکوٰۃ ادا کر لی، حج عمرہ کر لیا، قربانی کر لی، لہذا اسی اپنے مسلمان ہونے دا حق ادا کر دیتا ہے؟ بالکل نہیں۔ عبادات دے نال معاملات ساری زندگی لئی نہایت ضروری۔ اگر اس حدیث نو سامنے رکھ لو نا تے خالی یہ نال گل بنی کوئی نہیں، معاملات بھی ہونے چاہیے نہیں، وہ نہیں ہون گے تے چھٹکارا اور کامیابی نہیں ملے گی۔ قرآن و حدیث نے بڑی شد و مد نال صلہ رحمی اور معاملات کا ذکر کیتا ہے، لیکن ساڈا عالم ہے، ساڈے معاشرے اندر اسی انہاں قریبی رشتیاں تے مذاق بنایا، جوک بنائے نے، مامے تے جوک، ماسی تے جناب مذاق، پھوپھیاں چاچیاں تے مذاق بنایا۔ حالانکہ دین اسلام سانو انہاں دی قدر، عزت، احترام، احساس، احسان دی سانو ترغیب کردا ہے، تلقین کردا ہے، لیکن ساڈا انداز ذرا ہو۔ اللہ پاک سانو دین اسلام تے چلن دی توفیق نصیب فرمائے۔ تین باتاں میں تواڈے سامنے عرض کرنیاں، صلہ رحمی دی اہمیت، ایدی فضیلت، اور ایک دو مثالاں میں تواڈے گوش گزار کر کے پھر اجازت چاہگا۔ اللہ کو دعا کرو مالک کائنات شرع صدر نال حق سچ بیان کر کے عمل دی توفیق نصیب فرمائے۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا۔ اللہ پاک فرماندے نے کائنات دے لوگوں ڈر جاؤ اللہ پاک دے کولوں جس مالک کائنات نے ایک جان تو پھر اما حوا نو پھر انہاں دوواں تو اللہ پاک نے پوری کائنات دے انساناں دا نظام بنایا پیدا فرمایا۔ ڈر جاؤ اللہ پاک دے کولوں جدا نام لے کے تسی سوال کر دیو، اور ڈر جاؤ واتقوا اللہ الذی تساءلون به والارحام، رشتیاں دے بارے، رحم دے بارے، رشتہ داری دے بارے ڈر جاؤ، یعنی رشتہ داری توڑن تو ڈر جاؤ، رشتہ داریاں توڑیا نہ کرو، تعلقات ختم نہ کریا کرو، تعلقات بنا کے رکھیا کرو۔ توجہ کرنا حضرات، نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ بخاری اندر آندا ہے، نبی پاک علیہ السلام دا خط جدوں شاہ ہرقل دے کول پہنچیا، روم دے بادشاہ کول پہنچیا، جناب ابو سفیان نے بلا لیا، سوال و جواب کرم دے دوران پوچھدا ہے اے ابو سفیان
او محمد صلی اللہ علیہ وسلم جدا خط میرے کول آیا او تہانو حکم کیڑی شے دا دیندا ہے؟ تے جناب ابو سفیان فرماندے نے اے بادشاہ او کہندا ہے اعبد اللہ وحدہ، اللہ پاک کلے مالک کائنات دی عبادت کرنی ہے، خدا کسے نو شریک نہیں بنانا، اللہ اکبر، اپنے ابا وجداد دیاں گلاں چھوڑ دینیاں نے، اللہ اکبر، سچائی دا دامن پکڑ لینا، پاکیزگی دا دامن پکڑ لینا، اور اے ہرقل او محمد جیڑا ہے نا صلی اللہ علیہ وسلم او سانو صلہ رحمیاں کرن دا حکم دیندا ہے، او کہندا ہے مکے والے میرے اپنے رشتہ داریاں جوڑ کے رکھیا کرو، رشتہ داریاں بنا کے رکھیا کرو۔ آئی اللہ پاک دے قرآن دا دوسرا مقام سننا، اللہ پاک نے سورہ رعد دے اندر عقل والیاں دیاں نشانیاں بیان کر دیا، فرمایا والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب۔ اللہ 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 پاک فرماندے نے او لوگ جیڑے اللہ پاک دیاں ملائیاں ہویاں چیزاں نو ملا کے رکھ دینے اللہ پاک دے ڈر تو اور برے حساب و کتاب دی وجہ تو او اللہ پاک دیاں ملائیاں شیواں نو ملا کے رکھ دین، او عقل والے لوگ نے تے ملان والیاں چیزاں کیڑیاں اے رشتے اللہ پاک نے بنائے، انہاں نو جوڑ کے رکھن والے عقل والے لوگ نے۔ آئیے حدیث مبارکہ سننا ہے، آمین عبداللہ علیہ السلام فرماتے نے من کان یؤمن باللہ والیوم الاخر فلیصل رحمہ، کائنات دے لوگوں جڑا اللہ تے ایمان رکھ دا، آخرت دے دن تے ایمان رکھ دا، اس بندے نو چاہیدا ہے او صلہ رحمیاں کریا کریں گے، رشتہ داریاں جوڑیا کریں گے، یعنی رشتہ داری جوڑنا ایمان دی نشانی، انج کہہ لو مومن دی نشانی ہے رشتہ داری جوڑ دینا، توجہ کرنا، خطرات دی وقار ذرا غور کر دے جانا۔ نبی پاک علیہ السلام فرما دینے اللہ پاک نے جدو مخلوق دی پیدائش تو اللہ پاک فارغ ہوئے نا تے اس صلہ رحمی نے اللہ دے سامنے عرضاں کی دیاں، اے میرے مالک اے تیری پناہ دے اندر آن دی جگائیں گے، قطع رحمیاں تو تیری پناہ دے اندر آن دی جگائیں گے، تے اللہ دے نبی علیہ السلام فرما دے اللہ پاک نے صلہ رحمی نو آکھیا اے صلہ رحمی کیا تو اس باب تے راضی کوئی نہیں، جیڑا بندہ تینو توڑے گا میں بھی انہوں توڑ دیاں گا، تے جیڑا تینو جوڑے گا میں رب بھی انہوں جوڑ دیاں گا۔ اللہ اللہ اللہ، یعنی حضرات دی وقار گل سمجھ کی آئی، صلہ رحمی اتنی اہمیت والا عمل، اتنا اعلیٰ عمل ہے اسلام دے اندر، اس صلہ رحمی والے عمل دی اتنی اہمیت ہے نا، اللہ فرماتے نے جڑا رشتے جوڑے گا اسی انہوں بھی جوڑ لانگے، جڑا رشتے توڑے گا اسی انہوں بھی توڑ دے آگے گے۔ حضرات دی وقار ان میں تے تسی اپنی گریبان اندر نظر ماریے نا، نمازاں سی ساریاں پڑھیے گے، نیکیاں سی ساریاں کریے گے، صدقہ خیرات اسی کریے گے، نماز پہلی صف وچ تکبیر اولا دے نال پڑھیے گے، تہجد دی نماز پڑھیے گے، نفل نماز پڑھیے گے، نفل نوافل دے کام کریے نا، لیکن جدوں معاملات دی باری آئے نا تے پھر اسی ساریاں تو پیچھے ہو جانے ہیں، نمازاں پڑھ کے اسی سمجھنے ہیں اسی رب دے بڑے پیارے بن گئے ہیں، اسی مالک کائنات نال جڑ گئے ہیں۔ نہیں حضرات دی وقار اس حدیث مبارکہ نو سامنے رکھ لو نا تے اللہ دے نبی فرما دے نے رب نال او جڑے گا جڑا معاملات دا بھی خیال کرے گا، جڑا رشتہ داریاں جوڑے گا اور رب نال جڑ جائے گا، تے جڑا رشتہ داریاں نہیں جوڑدا اور رب نال بولو جڑ سکدا نہیں جوڑ سکتا ہے۔ ایویں سانو اپنی نمازاں تے مان بڑھائے، فخر بڑھائے، لو جی اسی تے بڑے
تہجد گزار تے عبادت گزار نمازی پریزی صدقہ خیرات کرنے والے یاد رکھیا جی اس حدیث مبارکہ نو جے معاملات اندر کمی آ گئی نا جے صلہ رحمی اندر کمی پیشی ہو گئی تے قیامت دا دن ہوئے گا تے اللہ رب العالمین اس معاملات دی وجہ تو کتے سانو جہنم بچ نہ سٹ دین کتے جہنم ساڈا مقدر نہ بن جائے لہذا حضرات تیری وقار اس صلہ رحمی کوئی ماڑا موٹا عمل نہیں تے تعلق توڑ دینا رشتہ داریاں توڑ دینا نکی جی گل نہ سمجھیا کرو اللہ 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 کو دعا کریا کرو اللہ سانو تعلق جوڑ کے رکھن دی توفیق نصیب فرما دے اللہ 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 حضرات تیری وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ سناوا آؤ ذرا میں چند گلا فضیلت دیاں بھی کردا جاواں نبی پاک علیہ السلام اللہ دے نبی علیہ السلام اس کائنات اندر آئے تے اپنا اپنے آن دا مقصد بیان کیتا اللہ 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 جناب عمر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے میں مسلمان نہیں سا ہویا میں نبی پاک دے کول آیا پیردہ کی دیاں اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسی کون جے اللہ دے نبی فرما دے میں اللہ دا نبی ہاں نبی کون ہوندے ہیں جنہوں اللہ رسالت عطا کرے نبوت عطا کریں گے اچھا اے دسو نا تسی دنیا دے اندر آئے کی لینو کرن کی آئے ہو کم کی کرن آئے ہو اے نبی پاک علیہ السلام فرما دے نے ارسلنی بصلۃ الارحام سوال کرنے والے میں نو اللہ پاک نے رشتہ داریاں جوڑن لئی بھیجے آئے ہیں میں ٹوٹیاں نو جوڑن لئی آیا ہوں دور دور رہن والیاں نو نیڑے کرن واسطے آیا ہوں جنہاں دے درمیان دشمنیاں نہیں میں محبتاں پان واسطے آیا ہوں حضرات دی وقار اگر اسی اپنے رشتہ داراں نال ملنے آئے اے نبی پاک علیہ السلام دے آن دی وجہ تو اللہ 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 پاک نے اپنے نبی نو بھیجے صلہ رحمی کرن واسطے توجہ کرنا ذرا غور کر دے جانا نبی پاک علیہ السلام دے صحابی جناب ابو ایوب فرما دے نبی پاک علیہ السلام کو پوچھا گیا یا رسول اللہ ایسا عمل دس دیو ایسا کوئی کام دس دیو نا جس کام دی وجہ تو اللہ پاک سانو اپنی جنت دا داخلہ عطا کر دے وے تے نبی پاک علیہ السلام فرما دے نے آن والے عبادت کریا کرتے کلے اللہ پاک دی اللہ تو علاوہ کسے نو پوجنا نہیں اللہ تو علاوہ کسے دے سامنے اپنا متھا نہیں رکھنا اللہ تو علاوہ کسے دے سامنے اپنی پیشانی نہیں جھکانی نماز پڑھنی ہے اور صاحب نصاب ہو جائے تے زکوٰۃ ادا کر دینی ہے اور چوتھی گل اللہ دے نبی نے فرمایا اے آن والے صلہ رحمیاں کرنیاں نے اے چار کم کرنا تیرا کم ہوئے گا تینو جنتی بنا دینا میرے رب دا کم ہوئے گا اللہ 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 حضرات دی وقار ذرا غور کرنا توجہ کر دے جانا اللہ جنت دے گا صلہ رحمی کرن والے نو تے پتہ ہے کہ میں جنت دے گا نبی پاک علیہ السلام مدینہ پاک اندر تشریف لے کے آئے نا تے اللہ تے نبی علیہ السلام مدینے اندر خطبہ دین لگے نے تے فرما دینے یا ایوہ الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام حضرات دی وقار جیڑا بندہ صلہ رحمیاں کر دے جیڑا بندہ رشتہ داریاں جوڑ کے رکھ دے جیڑا بندہ تعلقات بنا کے رکھ دے جیڑا بندہ اپنے عزیز و اقربا دے نال محبت تے پیار والا تعلق رکھ دے اللہ دے نبی فرما دے نے کائنات دے لوگوں اس بندے نو اللہ پاک صحیح سلامت سلامتی دے نال اپنی جنت دا داخلہ عطا کر چھڑے گا اللہ ایک کوئی نکا موٹا عمل صلہ رحمی کرنا اللہ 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 پاک جنت عطا کر دین گے سلامتی دے نال بلکہ کو اور حدیث مبارکہ سن دے جانا حضرات دی وقار گل صلہ رحمی دی کر رہے ہیں حدیثاں صلہ رحمی دی سنا رہے ہیں توجہ کر دے جانا نبی پاک علیہ
الصلوۃ والسلام تے وحی دا نزول آیا اللہ اللہ پہلی وحی آئی اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اللہ پاک دے پاک نبی تے وحی دا نزول ہویا اے نبی پاک علیہ السلام پریشانی دے عالم اندر پریشانی دی حالت دے اندر کارم در آئے لیں تے آکے اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہ نو کہندے نے زملونی زملونی اے خدیجہ کمبل اڑا دینا چادر اڑا دے خشیت علی نفسی آج میں نو اپنی جان دا ڈر پیا لگ دائیں تے سیدہ خدیجہ نالے نبی پاک علیہ السلام نو چادر اڑا دیاں پیاں نے نالے اپنی زبان تو اعلان کر دیاں نے تے فرما دیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا انک لتصل الرحم سیدہ خدیجہ نے سب تو پہلی گل کی دی سیدہ فرما دیا نے یا رسول اللہ میں نو اللہ تے بڑا یقین ہے اللہ کدے بھی تانوں ضائع نہیں کرے گا اللہ پاک کدے بھی تانوں رسوا نہیں کرے گا وجہ کی ہے یا رسول اللہ انک لتصل الرحم تسی صلہ رحمیاں کرن والے ہو لوگ تہاڈے نال تعلق توڑ دینے تسی جوڑن والے ہو رشتہ داریاں بنان والے ہو تعلقات جوڑن والے ہو تعلقات بنان والے ہو اگر آپ تے دی وقار یاد رکھنا ہے حدیث مبارکہ نو جیڑا بندہ صلہ رحمیاں کردا ہے او بندہ نہ دنیا وچ ناکام ہو سکدا ہے نہ آخرت وچ ناکام ہو سکدا ہے صلہ رحمیاں کرنا والا دنیا وچ بھی کامیاب آخرت اندر بھی کامیاب ہو جائے گا اللہ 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 اگر آپ تے دی وقار ذرا غور کرنا توجہ کرنا ایک اور حدیث مبارکہ سنو ذرا فضیلت دی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام اللہ دے نبی فرما دے جڑا بندہ چاہتا ہے اللہ پاک کو دے رزق اندر برکت عطا کر دے اللہ پاک کو دی عمر اندر برکت عطا کر دے اور تیسرا عمل تیسرا کم مجمع الزوائد اندر روایت آندی ہے اللہ دے نبی فرما دے نے جڑا بندہ چاہتا ہے بری موت تو بچ جائے برے خاتمے تو بچ جائے نا انہوں کی کرنا چاہیے تین چیزاں تے اللہ دے نبی نے ایک عمل بیان کیتا اللہ دے نبی فرما دے انہوں چاہیے فلیصل الرحم جیڑا بندہ اپنا رزق بڑھانا چاہتا ہے اپنی عمر اندر برکت چاہتا ہے تے اپنی موت بری نہیں چاہتا انہوں چاہیے اپنے رشتہ داراں نال اس نے سلوک کریا کریں اپنے رشتہ داریاں جوڑ کے رکھیا کریں اپنے تعلقات سونے بنا کے رکھیا کرے نا اگر آپ تے دی وقار ہے ایک بندہ نبی پاک علیہ السلام دے کول آیا تے آ کے عرضاں کرن لگیا یا رسول اللہ میں تے میرا پراسی دو وانگ میں ہر وقت محنت کرنا مزدوریاں کرنا کم کرنا وانگ اللہ دے نبی جی تے آ جڑا میرا دوسرا ویر ہے نا اے ہر ویلے تواڈے کول بیٹھا رہندا ہے مسجد دے اندر آیا رہندا ہے اللہ دے نبی جی اے کہنا چاہندا سی اللہ دے نبی جی کوئی اینو وی آکھو نا میرا ہاتھ بڑھایا کریں گے میرا خیال کریا کریں گے میرے نال جا کے کمائیاں کریا کریں گے تے اللہ دے نبی علیہ السلام فرما دینے آن والے شاید کہ تینوں جڑا رزق دیتا جاندا ہے وہ تیرے اس برا دی وجہ تو دیتا جاندا ہے تو کما کے لے آنا ہے تے لے آ کے اپنے برا تے خرج کر دینا ہے اللہ پاک تینوں اس وجہ تو رزق عطا کر دیندا ہے اگر آپ تے دی وقار صلہ رحمی اتنی فضیلت والا عمل ہے اے ساڈا ذرا انداز بدل گیا ہے اسی کہنے پرا بھوکا مر دے تے مر جائے ساڈے کول دا خیال نہیں ہوندا ہے اسی کوئی دی ذمہ داری تھوڑی چکی ہوئی ہے اسی دا کوئی ٹھیکہ تھوڑی چکیا ہویا ہے نا نا میرا ویر اگر تیرا پرا غریب ہے تے دی خدمت کریا کر اگر تیرا پرا ماڑا ہے تے دا خیال کریا کر اگر تیرا پرا کمزور ہے نا تے دی ذمہ داری چکیا کرنا اگر تیری بہن
بہنا کمزور ہے تے دا خیال کریا کر اگر تیری بہن ماڑی ہے تے اودے نال محبت کریا کر اللہ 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 لگدیاں ٹپدیاں محبت تے پیار دیاں گلاں کریا کر او دا خیال کریا کر لین دین دے معاملات کریا کرنا ہوئے گا کہ اللہ پاک اس کام دی وجہ تو تیرا رزق بڑھا دے گا اللہ تیری عمر چ برکت دے دے گا اور اللہ پاک تینوں بری موت تو بچا لوے گا اللہ سانو صلہ رحمی دی توفیق نصیب فرما دے اللہ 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 حضرات دی وقار رشتہ داریاں بنا کے رکھیے گے اے بڑی فضیلت والا عمل اے بڑا اعلی عمل بڑا سونا تے بڑا چنگا عمل ہے لیکن ساڈا ایتھے انداز ہی بدل گیا ہے ایتھے جے بھرا ماڑا ہوے تے اسی اوندا بھی خیال نہیں کر دیں گے تے جے بھرا دنیا تو چلا جائے نا تے ماڑیاں بھتیجیاں دا یتیم بھتیجیاں دا بھی خیال ساڈے کولوں نہیں ہوندا حضرات دی وقار اے تعلق بنا کے رکھنا اللہ دی قسم ایک تے بچہ تیرا بھتیجا یتیم ہو گیا ایک ماڑا تے کمزور ہے او دے سر تے ہاتھ رکھے گا اللہ پاک تیرے تے بڑیاں رحمتاں کرے گا اللہ پاک تیرے تے بڑیاں برکتاں دا نزول فرما دے گا توجہ کرنا ذرا میں حدیث مبارکہ سناتا جاواں آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم یتیم بانجیاں نو تے بھتیجیاں نو چڑکن والے آ کروں دور کرن والے آ دستے شفقت ہٹان والے آ ذرا سن کے ویکھنا یار جی اج تیرا بھرا دنیا تو چلا گیا ہو سکدا ہے مہینے بعد تیرے بچے بھی یتیم ہو جان اج تیرا بھرا چلا گیا ہے ہو سکدا ہے مہینے بعد تیریاں بچیاں دے سر تو تیرا سایہ ہی اٹھ جائے نا اج تو انہاں دے سر تے ہاتھ نہیں رکھدا تے کل نو تیرے بچیاں دے سر تے بھی ہاتھ کوئی نہ رکھے گا ذرا اس وقت نو یاد کر لیا کرنا انہاں یتیماں نال خیال کریا کر انہاں یتیماں نال محبت کریا کر توجہ کرنا ذرا محبت کرے گا تے فائدہ کی ہوئے گا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ بندہ صدقہ کر دیں گے اللہ دے راستے اندر خرچ کر دیں گے تے اے عام صدقہ کرنے والے نو صرف صدقے دا ثواب ملدا ہے لیکن دوسرا ایک بندہ ہے اے اپنے جناب کسی قریبی رشتہ دار تے خرچ کر دیں گے اپنے بھرا تے خرچ کر دیندا ہے اپنے یتیم بھتیجے تے بھانجے بھانجیاں تے خرچ کر دیندا ہے اور کوئی اپنے قریبی جناب چچے تائے دے بیٹے کوئی یتیم ہو گئے تے انہاں تے خرچ کر دیندا ہے اللہ پاک دے پاک نبی دی پاک زبان ہے اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کائنات دے لوگوں اللہ پاک کس بندے نو دورا اجر عطا کرنگے کیویں دورا اجر ملے گا ایک تینو صدقہ کرم دا اجر مل جائے گا تے دوسرا صلہ رحمی کرم دا اللہ اجر عطا کر چھٹے گا اللہ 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 والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب اللہ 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 نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ میمونہ رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ السلام نے ایک دن گھر تشریف لے کے آئے تے اماں جان فرماندیاں نے یا رسول اللہ میری ایک لونڈی سی نا او لونڈی میں فروخت کر دیتی ہے سیل کر دیتی ہے بیچ دیتی ہے نبی پاک نے پوچھیا کتے بیچی فلانی جگہ تے بیچی اللہ دے نبی فرماتے نے اے میمونہ اگر تو اپنی اس لونڈی نو اپنے ننے حال اندر بیچ چھڑ دی اپنے مامیاں نو اپنی ماسیاں نو دے چھڑ دی تے اللہ پاک تینو دورا اجر عطا کر دیندا اللہ پاک تینو دورا ثواب عطا کر دیندا حضرات دی وقار اسی کہنے ہاں اے مامے چاچے ہوندے کون نے اے تے ساڈے شریک نے اسی انہاں نو بلانا کوئی نہیں تے نبی پاک علیہ السلام فرماندے نے انہاں نال ملیا کرو انہاں نال ملن برتن رکھیا کرو اسی کہنے
کہنے اسی پیسہ باہر ضائع کر لینا ہے، نہ بھرا نو دینا ہے، نہ چاچیاں تایاں نو دینا ہے، نہ انہاں دیاں اولاداں نو دینا ہے، اپنی شے اسی باہر گھٹ پیسیاں وچ ویچ لینی ہے۔ پنجابی وچ آکھاں تے اسی کہنے ہاں اسی اپنے پیسے باہر ضائع کر لینے نے، اسی پیسے جناب ساڑ دینے نے، اسی اپنے مال تے دولت نو اگ لا دیاں گے، لیکن اسی اپنے قریبیاں نو نہیں دینا، اسی اپنے چاچیاں تایاں تے انہاں دیاں اولاداں تے بھیناں بھراواں تے خرچ نہیں کرنا۔ اللہ اللہ اللہ، نبی پاک علیہ السلام نے کائنات دنیا دے لوگاں نو آ کے رشتے سمجھائے، رشتے دی قدر سمجھائیے۔ اللہ اللہ اللہ، نبی پاک علیہ السلام نے صلہ رحمی دا پیغام دیتا، درس دیتا ہے، اے یارو اللہ کولوں دعا کریا کرو اللہ سانو رشتے جوڑن دی توفیق نصیب فرما دے۔ اللہ انہاں رشتیاں دی قدر کریا کرو۔ نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے، نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے، وہ دنیا میں خدا کا آخری لے کر پیام آئے، جھکانے آئے بندوں کی جبی اللہ کے در پر، سکھانے آدمی کو آدمی کا احترام آئے۔ اللہ اللہ اللہ، نبی پاک علیہ السلام نے احترام سکھایا، اللہ دے محبوب علیہ السلام نے سانو انہاں رشتیاں دا ادب کرنا سکھایا۔ حضرات دی وقار انہاں رشتیاں نو نبھائیے، انہاں دا ادب کیجیے۔ یہ ذرا غور کرنا، توجہ کر دے جانا۔ صلہ رحمی نا کہندے کنوں نے، اسی کہنے ہاں جی ساڈا بھرا ساڈے نال چنگیاں نہیں کردا لہذا ساڈے کولوں بھی نہیں ہوندیاں۔ اگر آپ تیری وقار ذرا حدیث مبارکہ سننا، تینوں اپنے ذہن نشین کر لینا، اگر میرا تے تیرا بھرا ساڈے نال چنگا کریں گے، میری تے تیری بہن ساڈے نال اچھا سلوک کرے نا، تے پھر میں سلوک اچھا کرائے تے بڑی گل کوئی نہیں، یہ تے عدلے دا بدلہ ہو گیا، لین دا دین ہو گیا۔ اللہ دے نبی فرماندے نے صلہ رحمی کہندے یہ انہوں نے، تیرا بھرا تیرے تو دور دور جائے نا تے تو انہوں اپنے نیڑے کریا کر، تیری بہن تیرے تو دور جاوے گے، او 4 قدم دور جاوے تے تو 8 قدم دے نیڑے ہو جا۔ اینو صلہ رحمیاں کہندے نے، تیرے رشتہ دار تے عزیز و اقارب تیرے نال ملنا نہیں چاہندے تو انہاں نال سلام لیا کر، اے تے صلہ رحمی ہے خضرات دی وقار۔ لیکن اسی کی کرنے آں ساڈے رشتے اللہ دی قسم ایڈے کمزور ہو گئے نے، ایک بھرا اپنی بہن کولوں اپنی اولاد رشتہ مانگ لینا اور رشتہ نہ دے تے اسی کہنے ٹھیک ہے بہنا جے رشتہ کوئی نہیں تے ساڈا مرن جین مک گیا، تو ساڈے جوگی نہیں تے اسی تیرے جوگے نہیں، تو ساڈے در تے نہ بھی تے اسی تیرے در تے نہیں آگے نا لا غبرات دی وقار۔ اے رشتہ کوئی ایڈی کچی تند دا تے ہے کوئی نہیں، جے تیری بہن تینوں رشتہ نہ دے تے تعلق توڑ دے گے، بہنا اے رشتہ ایڈا کمزور تے ہے کوئی نہیں کہ تیرا بھرا تیرے بیٹے نو رشتہ نہ دے تے تو تعلق توڑ دے گے، نہیں غدرات دی وقار۔ اے گل تے تاں ہی مزیدار بن دی ہے، سواد تاں ہوندا ہے، سرور تاں ہوندا ہے، تیرا بھرا تیرے تو دور جاوے تے تو نیڑے نیڑے ہو کے بیاں کرنا۔ اللہ اللہ اللہ، اللہ سانو توفیق نصیب فرما دیں گے۔ آئیے ذرا غور کرنا، توجہ کر دے جانا۔ ساڈا نا ایک اور بڑی گل، اسی کہنے حافظ صاحب، قاری صاحب، علامہ صاحب، مولانا صاحب، تانوں کی پتا میرے بھرا نے میرے نال کی کیتا ہے، تانوں کی پتا میرے رشتہ دار نے میرے نال کیڈا برا سلوک کیتا ہے۔ ہاں جی سانو کوئی نہیں پتا تواڈے بھراواں کی کیتا ہے، پر میں ایک گل سنانا، اس گل نو تے اپنے معاملات نو ذرا سامنے رکھ کے ویکھ کہ بہتا ماڑا کدے نال ہویا ہے۔ اللہ اللہ اللہ، ہاں یہ ذرا غور کرنا، توجہ کر دے جانا۔ نبی پاک علیہ السلام دے صحابی جناب سیدنا حضرت ابو بکر صدیق، سب بولو رضی اللہ
رضی اللہ تعالیٰ عنہ جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ اللہ آپ دا قریبی رشتہ دار جناب سیدنا مصعب بن اساسہ رضی اللہ تعالیٰ عنہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا خرچہ اٹھایا کر دے، ماہانہ خرچ دیا کر دے، انہاں دی ذمہ داری اٹھائیے ایک کمزور نے ماڑے نے جناب ابو بکر انہوں خرچہ دیا کر دینے گے۔ اللہ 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 پاک دا کرنا آزمائش دا وقت آ گیا، منافقین نے سیدہ عائشہ صدیقہ تے الزام تراشیاں کر دیتیاں، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا تے بہتان بادیاں کر دیتیاں۔ اللہ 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 تے الزام تراشیاں کرنے والیاں بے اندر جنہاں نے گلاں کیتیاں انہاں دے اندر جناب مصعب رضی اللہ تعالیٰ عنہ بھی شریک ہو گئے نا۔ ایک مہینہ نبی پاک بھی پریشانی دے عالم اندر، سیدہ خدیجہ بھی پریشانی دے عالم اندر، تے پھر جنہ دی بیٹی او والدین تے پریشان ہویا ہی کر دینے گے۔ فیصلہ بادیاں جدو دیاں تے دکھ آ جائے نا ماپے تے آٹومیٹک پریشان ہو جایا کر دینے۔ ایک مہینہ پریشانی رہی نا، تے ایک مہینے بعد اللہ پاک نے سیدہ عائشہ دی برات دا اعلان کر دیتا۔ قرآن پاک نبی پاک دے سینہ پاک پہ آیا ہے، اللہ فرما دینے وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَٰذَا بُهْتَانٌ عَظِيمٌ۔ اللہ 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 سیدہ عائشہ دی برات دا اعلان ہو گیا۔ ادھر جناب ابو بکر نو پتا لگیا مصعب بن اساسہ بھی انہوں لوگاں دے اندر شامل تے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے اعلان کر دیتا لو جی اج تو بعد جڑا خرچہ مصعب نو جایا کردا سی بند ہو گیا، ساڈی بیٹی تے الزام لگان والیاں دے نال بیٹھ کے گلاں کیتیاں۔ اللہ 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 انج کما پنجابی اندر اسی ہوئیے تے اسی یہ آکھیے لو جی اسی تیرا پیٹ بھی پالیے تے تو ساڑھے ہی دشمن بن جائیں گے، اسی تیری ذمہ داری بھی چکیے تو ساڑھے ہی خلاف ہو جائیں گا۔ جناب ابو بکر نے اعلان کر دیتا آج تو بعد خرچہ بند ہو گیا، آج تو بعد کچھ نہیں دیتا جائے گا، تو جانے تے تیرا کم جانے گے۔ اللہ اکبر اللہ۔ ادھر جناب ابو بکر نے گال کی تھی تے ادھر اللہ پاک دا قرآن آ گیا۔ اللہ فرما دینے وَلَا يَأْتَلِ أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَن يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم۔ اللہ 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 پاک دے پاک قرآن دے اندر جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اعلان ہو گیا۔ اللہ فرما دینے سونے آنگے اعلان کر کے کہنا جڑے فضیلتاں والے مقام والے مرتبے والے عظمت والے شان والے ہوننا انہاں نو چاہیے در گزر کریا کرن جاندی کریا کرنا۔ کیا وہ یہ نہیں چاہتے کہ اللہ پاک انہاں نو معاف کر دے گے؟ یہ نہیں ہو چاہتے اللہ پاک انہاں دی مغفرت فرما دینا۔ جی میں جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے کناں دے اندر پیغام خدا بندی پہنچے آنا، جناب صدیق اکبر نے نہیں آکھیا یا رسول اللہ کیا تسی ویکھیا نہیں مصعب نے میری بیٹی تے الزام تراشیاں کرن والیاں دے نال مل کے گلاں کیتیاں، اللہ دے نبی جی نے مینوں بڑا دکھ پہنچایا، اللہ دے محبوب جی نے میرا دل چیر کے رکھ دیتا ہے، انہاں میرا دل پاڑ کے رکھ
آکھ دیتا ہے اللہ دے محبوب جی میرے کولوں تے دی غلطی معاف نہیں ہوندی نہیں خبر آپ تے دی وقار حالانکہ بیٹی تے الزام تراشیاں ہو گئیاں نے بیٹی تے تکلیف آ گئی ہے لیکن میں صدقے تے قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی تو جناب ابو بکر نے جی پیغام خداوندی سنے آپ تے اعلان کر دینے گے ٹھیک ہے یا رسول اللہ جو کہاں اللہ دے نبی جی گواہ ہو جاؤ نا مستہ نے جو بھی کیتا ہے میں معاف بھی کر دیتا ہے تے میں آج توبہ دا خرچ بھی جاری کر چھڑے آئے اللہ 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 اگر آپ دے دی وقار انہوں کہندے نے صلہ رحمیاں انہوں کہندے نے رشتہ داری جوڑ کے رکھنا تعلق بنا کے رکھنا جناب مستہ بن اساسہ دے کڑوں گال ہو گئی ہیں لیکن حضرت صدیق اکبر نے اس گال دا پیر نہیں پا لیا اللہ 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 اس گال نو بار بار دورایا کوئی نہیں بلکہ جناب مستہ بن اساسہ دے نال پہلے والا تعلق بحال کر لیا اسی کہنے حضرت صاحب اور جی مرلہ زمین دا لے گیا ہے جدو تک نہیں آئے گا ساڑا تعلق بانی نہیں سکتا لو جی میری بہن نے میرے کولوں وراثت منگ لئیے جی وراثت منگ لئیے تے پھر ساڑا رشتہ کادا رہ گیا نا میرا ویر نا میرا سونا ویر اے رشتے وراثتاں دی وجہ تو ٹوٹیا نہیں کر دیں گے اے تے اللہ پاک نے جوڑے نے تے جوڑ کے رکھنے چاہیے دینے گے اے جناب صدیق اکبر نے رشتہ جوڑے آئے اللہ پاک نے جناب صدیق اکبر دی فضیلت دا اعلان قرآن اندر کر دیتا اللہ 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 اے میرے نبی دے یار نے اے در قرآن آندا اے در نبی دا فرمان آ جاندا تے ادھر سر تسلیم خم کر دیا کر دیں تائیں تے اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان کر دیا فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ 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 حضرات دی وقار انہاں رب دیاں منیاں رب دے رسول دیاں منیاں تے اللہ نے اجازت عطا کر دیتا آئیے ذرا توجہ کر دے جانا غور کر دے جانا ایک آخری بات سنا کے گل ختم کر لگے آمینہ بلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دی مثال تیرے سامنے رکھن لگیاں خبرات تیری وقار اللہ دے محبوب علیہ السلام دا ایک بندے کلمہ پڑھ لے آئے کونے جناب سیدنا سمامہ بن سال رضی اللہ تعالیٰ عنہ انہا کلمہ پڑھ لے آئے نبی پاک علیہ السلام دے مرید بن گئے واقعہ بڑا لمبا اپنے موضوع دے نار ریلیٹڈ گل کرنا چاہنا ذرا توجہ کرنا جناب سمامہ بن سال نے کلمہ پڑھ لیا ادھر مکے والے کہنے لگ پہ صحابی ہو گیا بے دین ہو گیا پھر گیا دین تو اللہ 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 تے جڑے مکے والے سننا انہاں دی گندم یمامہ وچوں آیا کر دی جس علاقے دی حکمرانیاں تے سرداریاں جناب سمامہ بن سال رضی اللہ تعالیٰ عنہ دے کول نے اللہ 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 ادھر جناب سمامہ بن سال نے کلمہ پڑھے آپ تے اعلان کر دیتا لو مکے والے ہو آج تو بعد تواڈی گندم بم دے دانا پانی بند ہو گیا آج تو بعد ساڑھے علاقے وچوں تواڈے کول گندم نہیں آئے گی اللہ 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 تے مکے والے انج کمائنہ دیاں چیکاں کوکاں نکل گئیاں لو جی ساڑھی روٹی پانی بند ہو گیا اللہ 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 اس علاقے وچوں تے ساڑھے کھان پین دا نہ جوندا ہے تے ادھر ہی بند ہو گیا ہے پریشان ہو گئے نا اللہ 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 پریشانی اندر سوچ دینے ہون کی کریے گے جناب سمامہ نے شرط لا دیتی ہے جے تے آمینہ بلال علیہ السلام کہن گے پھر تے گندم آ جائے گی تے جدو تک نبی دا پروانہ اجازت نہیں ملے گا تو ہانو گندم بھی مل سکتی
نہیں مل سکتی ہاڈی گندم نبی پاک دی اجازت دے نال اللہ دے محبوب اجازت دین گے تے دانے آ جان گے نہیں تے تسی اپنے گھر تے اسی اپنے گھر مکے والے پریشان ہو گئے نا تے پریشانی دے عالم اندر انہاں نبی پاک علیہ السلام والسلام تک پیغام پہنچایا فیصلہ آبادیاں ہن ذرا غور کرینا جدوں نبی پاک علیہ السلام تک پیغام پہنچیا تے اللہ دے نبی علیہ السلام نے نہیں آکھیا چنگا ہویا ہن تسی ساڈی داڑ تھلے آئے جائیں گے ہن اسی ویکھاں گے تہاڈے جو کنا کو پانی ہے ہن اسی ویکھاں گے تسی کڈے کو طاقتور جائیں گے ہن اسی ویکھاں گے تسی کڈے کو سردار جائیں گے اج میں اسی کہنے آں چل بھراوا اج تو کر لے آئے کل تو ساڈی داڑ تھلے آیا تے پھر اسی بھی تینوں دساں گے نہیں نہیں حضرات تیری وقار نبی پاک نے اے نہیں آکھیا اللہ دے نبی نے اے نہیں آکھیا بھوکے مر دے تے مر جاؤ سانو کی یہ کھاؤ خسمانو نہیں فیصلہ بادیاں اے ساڈا وتیرا ہے ساڈے نبی دا اے طریقہ نہیں نبی پاک علیہ السلام نے نہیں سوچیا اے او مکے والے نے جنہاں نے میرے جسم تے گندیاں اوجریاں رکھیاں نے اے او مکے والے نے جنہاں نے میرے یاراں نو ستایا تے تنگ کیتا اے او مکے والے نے جنہاں نے بلال نو لوہے دی زرہ پہنا کے تے لٹا دیتا صحرائے عرب تے توپ دے اندر اے او مکے والے نے جنہاں نے خبیب نو پریشان کیتا او مکے والے نے جنہاں نے خباب تے مصیبتاں دے پہاڑ توڑ دیتے اے او مکے والے نے جنہاں نے میں محمد نو مکیوں جان تے مجبور کر دیتا ہے اللہ دے نبی نے نہیں سوچیا اللہ دے نبی چاندے تے بدلہ لے سکدے سن اللہ دے نبی چاندے تے نہ دی گندم رکھوا سکدے سن لیکن نبی پاک علیہ السلام نے اے نہیں کیتا بلکہ اللہ دے محبوب علیہ السلام نے فوراً نرمی دا اظہار کیتا تے نبی پاک علیہ السلام نے فوراً خط لکھیا جناب سمامہ تک پیغام پہنچایا اللہ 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 نبی پاک علیہ السلام نے پیغام پہنچایا تے کی فرمایا حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر اے پر داد کے میرے نے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر اے داد کے میرے نے رب دے گوانڈی ڈاڈے بھوک نے ادیڑے نے بہتا نہیں غصہ عادت نیک ابرار دی جوک حبیب والی سینے نو ٹھار دی اللہ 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 نبی پاک علیہ السلام نے خط لکھ دیتا اے سماما پاویں کافر نے پر ہے تے میرے ہی داد کے نے پاویں نبی نو نہیں مان دے پاویں رب نو نہیں مان دیں گے پر ہے تے میرے ہی رشتہ دار نے نا اے سماما اے بڑے پریشان نے تے محمد نبیاں پریشانیاں نہیں ویکھ سکدا رشتہ دارانو پریشانی وچ ویکھ کے ہسن والے نا نا میرا ویر رشتہ داراں دی پریشانی دا مذاق نہ اڑایا کر رشتہ داراں دی تنگی دا مذاق نہ اڑایا کر رشتہ داراں دے اندر کسے دی بیٹی دی طلاق ہو جائے نا تے اپنی زبان جو خوشی دا اظہار نہ کریا کر کسے دے کار اندر کوئی تکلیف آ جائے پریشانی آ جائے ٹینشن آ جائے کسے دے کاروبار اندر خسارہ آ جائے نا تے او دے خسارے تے خوش نہ ہویا کر آخر ہے تے تیرا ہی رشتہ دار ہے تے آخر تیرا ہی خون ہے نا میرا ویر نبی پاک علیہ السلام دی طرح کردار ادا کریا کر اللہ دے محبوب علیہ السلام دی طرح انہاں دے غم وچ غمگین ہو جایا کر تے انہاں دے غم نو دور کرن دی کوشش کریا کرنا جویں نبی پاک علیہ السلام نے کیتی ہے اللہ دے نبی نے خط لکھیا ہے اور کائنات دی دنیا دے لوگاں نو درس دے دیتا کائنات دے لوگاں رشتہ دار پاویں رج کے گندا سلوک کرنا جڑا نبی دا منن والا ہوندا ہے انہاں نال ماڑا سلوک بولو کردا
نہیں کردا اللہ اللہ سارے اسی کہنے ہاں اسی نبی پاک علیہ السلام دے عاشق اسی نبی پاک دے محب اسی نبی پاک تو اپنی جانا قربان کرنے والے ہیں یا رسول اللہ اسی تواڈے تو تن من دھن قربان کرنے والے ہیں میرا ویر صرف نعریاں دی محبت نہیں عملی محبت کرنا جویں نبی پاک علیہ السلام نے کیتا اللہ دے نبی نے تے اپنی رسائی بہن شیمہ دے نال ہی بڑا سونا سلوک کیتا اللہ دے محبوب علیہ السلام نے مکے والے جنہاں نے دکھ دین دیاں خیرہ کر دیتیاں اللہ دے محبوب علیہ السلام نے انہاں نال محبت تے پیار دی خیر کر دیتی ہے تاں تے اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا اللہ فرماتے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اللہ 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 فرما دینے کائنات دے لوگوں میرے نبی دی زندگی نو اپنے لی رول ماڈل بناؤ میرے نبی دی زندگی نو اپنے لی نمونہ بناؤ نا اللہ دے نبی نے رشتہ داراں دا سلوک نہیں ویکھیا اپنا ظرف رکھیا اپنی طبیعت نو سامنے رکھیا اپنے عمل نو سامنے رکھ دیتا ہے اللہ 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 تسی بھی انج کرو میں بھی انج کراں فائدہ کی ہوئے گا اللہ پاک سانو اپنی جنت دا وارث بنا دے گا مت سمجھی کہ میں قطع رحمیاں کر کے جنت دا حقدار ہو جاؤں گا مت سمجھی میں رشتے توڑ کے نمازاں پڑھ کے رب دی جنت چلا جاواں گا اللہ دے نبی فرما دے نے لا یدخل الجنت قاطع جیڑا بندہ رشتے داریاں توڑ دیندا ہے ایک گل محمد دی پاک زبان چوں نکل دی پئی ہے او بندہ کدے بھی جنت داخل ہو سکدا نہیں ہو سکتا نبی پاک علیہ السلام دی سیرت اپنائیے کردار اپنائیے اللہ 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 نبی دی زندگی واگوں بنا لے زندگانی نو ذرا کہو نا سبحان اللہ نبی دی زندگی باغوں بنا لے زندگانی نو ہمیشہ سامنے رکھ کے صحابہ دی کہانی نو رسول پاک دے ہر ہر عمل نو رہنما کر لے بسا کے دل چ آقا نو تے دل غارے گرا کر لے حبیب حق دے قدماں وچ لٹا اپنی جوانی نو نبی دی زندگی واگوں بنا لے زندگانی نو اللہ پاک دا قرآن فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللہ پاک دا قرآن فرمایا والذین یصلون ما امر اللہ به ان یوصل ویخشون ربهم ویخافون سوء الحساب نبی پاک علیہ السلام نے اور اللہ پاک نے سانو حکم دیتا ہے کائنات دے لوگو رشتہ داریاں جوڑو تعلق جوڑو گے پینا پراواں دے نال چاچیاں مامیاں ماسیاں پھوپھیاں دے نال تعلق بنا کے رکھنا تو ہاڈا کم ہوئے گا جدو کل قیامت دا دن ہوئے گا میرے دربار چاہو گے میں اللہ اعلان کراں گا میری تے میرے رسول دی مان کے آئے ہو جاؤ میں تو ہانو اج اپنی جنت دا داخلہ عطا کر چھڑیا ہے
اللہ پاک سانو سارے انو رشتے جوڑن دی صلہ رحمی کرن دی توفیق نصیب فرما دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین لا الہ الا اللہ یفعل ما یرید اللہم انت لا الہ الا انت الغنی ونحن الفقراء یا رب لک الحمد کما ينبغی لجلال وجہک ولعظیم سلطانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا الہ العالمین تمام احباب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما اے میرے اللہ قدم قدم تے برکتہ رحمتہ نصیب فرما گناہ معاف فرما یا الہ العالمین سی گناہگار خطاکار سیاکار تیری رحمت دے طلبگار بندے اللہ ساڑے حال تے رحم فرما اے میرے اللہ جو پریشان نے پریشانیاں دور فرما یا الہ العالمین جو تنگ دست نے تنگ دستیاں دور فرما اے میرے اللہ جو مجبور نے مجبوریاں دور فرما یا الہ العالمین جو بے اولاد نے نیک نرینہ اولاد عطا فرما اے میرے اللہ جنہ کل بیٹے نہیں نیک بیٹے عطا فرما اللہ جی جنہ کل بیٹیاں نہیں نیک بیٹیاں عطا فرما صالحہ بیٹیاں عطا فرما اے میرے اللہ جنہاں نو بیٹیاں عطا کیتیاں نے انہاں دے نصیب اچھے بنا اے میرے اللہ کی والدین اپنیاں بیٹیاں دے معاملات اندر پریشان ہوندیاں پریشانیاں دور فرما سب دیاں بیٹیاں نو اپنے گھر اندر خوشیاں نصیب فرما اللہ جی سب بیٹیاں دے نصیب اچھے تے سونے بنا اے میرے اللہ تواڈے خزانے اندر کوئی کمیاں نہیں سانو حرمین شریفین دی حاضری نصیب فرما اے میرے مالکہ سنو صحیح معنی دے اندر قرآن و سنت عمل پیرا ہون والی زندگی نصیب فرما اے میرے اللہ ملک پاکستان و امن دا گہوارہ بنا اللہ جی اس ملک دی حفاظت فرما ایدیاں سرحداں دی حفاظت کرنے والیاں دی حفاظت فرما الہ العالمین شریران دے شر تو حاسدین دے حسد تو سازشیاں دی سازش تو محفوظ فرما اے میرے اللہ جدو تک زندہ رکھی امام تے مرد وقت کلمہ توحید نصیب فرما اے میرے مولا عذاب قبر تو محفوظ فرما اللہ جی عذاب قبر تو محفوظ فرما یا الہ العالمین شردیاں سختیاں تو محفوظ فرما میرے اللہ کل قیامت والا دن ہوئے نبی پاک دے ہتھاں چو جام کوثر نصیب فرما یا الہ العالمین اے میرے اللہ سی گناہگاراں خطاکاراں ساڑیاں دعاواں اپنی بارگاہ دے اندر قبول فرما یا اللہ جو بیمار نے شفاء کاملہ عاجلہ نافعہ عطا فرما اے میرے اللہ مرد عورت بچے بڑے جوان گھراں دے اندر ہسپتالاں دے اندر جتھے بھی بیمار روحانی جسمانی سب بیماراں نو شفا یا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین